اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وصحبه وبارك وسلم. جزا الله عنا سيدنا مولانا محمد ما هو أهله صلی اللہ علیہ وآلہ وسلم. ملک تیرے تو ملکاں والا تے ملکاں دا والی، نبی ولی تے پیر پیغمبر در تے رہن سوالی. ٹہنی ٹہنی تیری تخلیق کی گن گاتی ہے، پتا پتا تیرے ہونے کا پتا دیتا ہے. اے دائم، اے قدیم، اے حی، اے قیوم، اے قادر، اے قدیر، اے ملکان دے مالک، اے ملکان دے مالک، اے ملکان دے مالک. اللہ خالق کل شیء، تبارک الذی بیدہ الملک، فسبحان الذی بیدہ ملکوت کل شیء، الا لہ الخلق والامر، تبارک اللہ رب العالمین، فتبارک اللہ احسن الخالقین. الحمد للہ رب العالمین، الحمد للہ رب العالمین. اے اللہ تو ملکان دا مالک ہے، اے اللہ تو بے نیاز ہے. اے اللہ سبحان ربی العالی تیری شان ہے، سبحان ربی العظیم تیری شان ہے. اسی فقیر ہاں. یا ایھا الناس انتم الفقراء الی اللہ. اسی فقیر ہاں. خلق الانسان من صلصال کالفخار خلقتہ من طین. اللہ سی فقیر ہاں، اللہ سی فقیر ہاں، اللہ سی فقیر. یخرج من بین الصلب والترائب. کنی دیر پیو دے صلب چلے. والذی یصورکم فی الارحام کیف یشاء. کنی دیر ماں دے رحم چ رہے. کدی پیو دی شرمگاہ چو نکلے، کدی ماں دی شرمگاہ چو. اسی کی کچھ بھی نہیں. تیری شان سبحان ربی اللہ، تیری شان سبحان ربی اللہ. میں تے گٹر نالوں بہتا گندا. گٹر چ بھی اینا گند نہیں جنہ میں اپنے ٹیڑھ چ لے کے پھرن. پتہ نہیں کیڑی شے دا سریا ہے میری تو، کیڑی شے دی آکڑ ہے، کیڑا گرو. اللہ تیری شان سارے دے آپ تے رحم فرما. اسی اپنے آپ تے رحم نہیں کر رہے، تو ساڑے تے رحم فرما. اسی خود ہی اپنے ویری بن گئے، اسی خود ہی اپنے دشمن بن گئے. شیطان نفس دے آکے لگ گئے. تو ساڑے حال تے رحم فرما. لا الہ الا انت سبحانک، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین. اللہ تھوڑے جے وقت جنی کوشش کرنا سکی تھی ہے، خود نو تیری مخلوق نو تیری طرف بلایا ہے، تیرے سونے دی طرف بلایا ہے، تیرے دین دی طرف بلایا ہے، تیرے کلام دی طرف بلایا ہے، مسجد دی طرف بلایا ہے، نماز دی طرف بلایا ہے. اللہ میں نہیں کر سکنا، باقی سارے رنگوں تیرے. جسے چاہے مست پھرائے تو، جسے چاہے ہوش میں لائے تو ہی ہوش دے، تو ہی بے خودی، تیری شان جل. اللہ سب دے حال تے رحم فرما. بڑے زبان دے اور کنا دے مزے لے لے. اللہ ان عمل دی طرف آن دی توفیق عطا. اللہ میری نمازاں پوریاں ہو جائیں. اللہ میرا من نمازی ہو جائے. اللہ میری روح نمازی ہو جائے. اللہ ذکر و اذکار والا کر دے. اللہ فکر آخرت دے دے. اپنے محبوب دی محبت عطا فرما دے. اپنے محبوب دی غلامی چ قبول فرما لے. اپنے محبوب دے دین مبارک دی خدمت دی توفیق عطا فرما. اللہ مجاہد ختم نبوت بنا دے. اللہ ساڑے کو کم لے. اسی کسے کم دے نہیں، اسی کسے کم دے نہیں. تو ساڑے کو کم لے. تو جدو چاہیں تو ابا بیلا کلو ہاتھیاں دے لشکر برواش میں. تو جو چاہیں کرے، تو جو چاہیں کرے. یفعل اللہ ما یشاء
فعال لما یرید، تو جو چاہیں کریں اللہ ساڑھے سارے اندے حال تے رحم فرمایا۔ اللہ جڑے بیمار نے شفا عطا فرما، ملک محمد توصیب محمد حنیف اللہ شفا عطا فرما۔ اللہ جس نے اس محفل دا انعقاد کیتا کسی طرح شامل شریک ہوئے، اللہ تو انہاں دی شرکت نو قبول فرما، ایتھے بھی اگے بھی ادا جرو بدل عطا فرمائے۔ اللہ دائیں بائیں کثرت نال میرے مسلک دے علماء تشریف فرمانی، انہاں دی محبت ہے میرا سبق سن لیندے، اللہ انہاں دے علم و فضل چ برکتاں عطا فرما، اللہ اخلاص چ برکتاں عطا فرما، ذوق و شوق چ برکتاں عطا فرما، اللہ سینے اور کشادہ کر دے، اللہ علم نافع نال نواز دے، اللہ سینے روشن و منور کر دیا، اللہ ساڑے علم نو ساڑے لئی نافع بنا دے، اللہ پھر اس مخلوق نو ساڑے علم تو نفع اٹھان والا کر دے، اللہ رحم فرما، عالم اسلام دی خیر کر، اللہ کثرت نہ نوجوان بچے نینا دیاں جوانیاں دی حفاظت فرما، سڑیاں ماواں پہناں دی خیر کر، فلسطین دی خیر، شام دی خیر، یم دی خیر، حجاز مقدس دی خیر، کشمیر دی خیر، میرے پاکستان دی خیر۔ اللہ 78 سال یا اللہ 78 سال پرانا بابا ہے، اس بابے دے حال تے رحم فرما۔ ما یفعل اللہ بعذابکم ان شکرتم وآمنتم وکان اللہ شاکرا علیما۔ تو قریب ہے، بدل پھٹ رہے نہیں یا اللہ 41-42 سال عمر ہو گئی، کدی سنیا نہیں کہ بدل بھی پھٹ دے، اے بدلاں دا پھٹنا دس رہا ہے تو ساڑے تو ناراض ہو گیا، اے بدلاں دا پھٹنا دس رہا ہے۔ اللہ سانو معاف کر دے، اللہ اپنے محبوب دے صدقے سانو معاف کر، اللہ سانو معاف کر، سانو معاف کر دے یار، کیسیاں کیسیاں آفتاں آ رہی ہیں، اللہ سانو معاف کر دے، اللہ سانو معاف کر دے، اللہ سانو معاف کر دے یا اللہ۔ کدی ایتھے سنیا ہی سلام آیا جناب ستلوج مانسیرا، وہ ایڈی اچھی پاڑی سلام آ گیا یا اللہ، ایسے کیسے معاملے سنن نو مل رہے، اللہ سانو معاف کر دے، اللہ سانو معاف کر دے، اللہ محبوب دے صدقے معاف کر دے، 1500 سالہ ملا دے تیرے محبوب دا ساڑے حال تے رحم کر دے، انہاں دے صدقے سانو معاف کر دے، اللہ جتے جتے آفت آئی ہے اللہ انہاں دی خیر فرما، انہاں لی آسانی فرما، جڑے اس آفت دا شکار ہوئے اللہ انہاں دی کامل بخشش و مغفرت فرما، اللہ سارے دی حفاظت فرما، اللہ سارے دی حفاظت فرما، اللہ اس سال سانو سارے انو حلال پیسے نال با مقصد اور مقبول حج کرن دی توفیق عطا فرما۔ اللہ وقت دی کمی، موسم دی شدت، بڑا کچھ میں جو سوچ کے آیا سا بیان نہیں کر سکیا، اللہ بغیر بیان کیتے ہیں رحم فرما دے، آل سنت دا بول بالا فرما۔ اللہ الحمدللہ ایک اتحاد ہون چلا ہے، فکری اتحاد یا اللہ، اللہ اس اتحاد نو قبول فرما لے، اللہ سانو سارے نو ایک ہو کے اللہ مسلک دی خدمت دی توفیق عطا فرما۔ جتنے فتنے آ رہے نے تیار نے آنو، اللہ سانو سارے فتنے آگے سیسا پلائی دیوار بن کے کھڑے ہون دی توفیق عطا فرما۔ صلی اللہ تعالی علی رسولہ خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔